قرآن ہے، رب نوں جو پسند ہے وہ حافظ قرآن ہے۔ غور کر کے ویکھ لو، آیا جو قرآن ہے، رب نوں جو پسند ہے وہ حافظ قرآن ہے۔ اج بھرا بھرا دا نہیں، اج بھرا بھرا دا نہیں، پتر پیو ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کجھ خدا دا نہیں۔ اج بھرا بھرا دا نہیں، پتر پیو ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کجھ خدا دا نہیں۔ اپنی تھاں تے ہر بشر، اپنی تھاں تے ہر بشر بنیا نعت خوان ہے۔ رب نوں جو پسند ہے وہ حافظ قرآن ہے۔ بے حیائی بے شرمی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے۔ بے حیائی بے پردگی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے۔ ایہہ وی کدی سوچیا ای، دھی نوں کر جوان ہے۔ رب نوں جو پسند ہے وہ حافظ قرآن ہے۔ رب نوں جو پسند ہے وہ حافظ قرآن ہے۔ انہاں بچیاں نوں موبائل